کہن لگا موجہ نہ دو ہی گلہ کرنیاں گلہ تو ملن پتہ لگ جانے وہ دماغی توازن کی میں دائے میں دوائی دینی ہے گل ٹھیک ہو جانی ہے ابو جہل کہن لگا نا او دیاں گلہ سن لئی ہے گل مک جاندی ہے حبیب کہن لگا بجاتی ہے کہن لگا آؤ ہی تے بجائے ایڈا مٹھا بول دائی گلہ گلہ جی پتھرہ تو کلمے پڑا لیندہ ابو جہل کہن لگا نا دی اکھ وچ ویکھ لی گل مک جاندی حبیب کہن لگا بجا کی ہے ابو جہل کہن لگا آئی تے بجائے جڑا دی اکھ وچ ویکھ لبے او تے کسے جو گریندی نہیں کہن لگا بلال نے دی اکھ وچ اکھ پا کے بیکھے آسی ہن اسی مار کے کہنے آؤ تو بلال دس محمد دامن چھڑنے کے نہیں چھڑنا تے بلال کہندا جے نہ چھڑا کی کرے گا نہ کہنا تیری جان کٹ دے گا تے بلال کہندا کٹ دے میری جان کٹ دے جے محمد ایمان ہی نہ رہے ہو میں رب دی جان کی کرنی جدو اعلان نبوت کیتا تے کلمہ پڑھ رہے مگر غریب لوگ حضرت بلال حبشی حضرت صہیب رومی حضرت عمار بن یاسر حضرت بی بی سمیہ ورگے غریب لوگ کلمہ پڑھ رہے نبی کریم علیہ السلام نے فرمایا غریباں جو دین شروع ہویا سی تے آخر تے نہ بھی غریباں چی جائے گا غریباں نو کنہ ناز ہونا قیامت دن حضور نے فرمایا دین غریباں چی شروع ہویا سی تے نہ بھی غریباں چی جانا ہے تے جدو حشر دا دیڑا آنا ہے نا امیران کل تے ماں دا حساب پوچھ پر غریباں دا حال پوچھیا جانا نعرہ رسالت نعرہ رسالت دونوں ہاتھ اٹھا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اس دن ابو جہل دا لک ٹوٹ گیا جس دن حضرت عمر فاروق نے کلمہ پڑھ گیا تو کہ مکہ چا دو ڈنڈے سوٹے والے سن ایک ابو جہل عمر بن حشام دا نام سی عمر بن حشام اور دوسرے حضرت عمر فاروق عمر بن خطاب ابو جہل نو فکر لگی کتنے ہن سردار بھی کلمہ پڑھنا شروع ہو گئے تے میری چودر تے گئی انہیں راتوں رات خط لکھیا اپنے یار نو جدہ نام سی حبیب یمن دے رہن والا ابو جہل نے خط لکھیا کہ جتنی جلدی ممکن ہوندہ مکہ پہنچ میں تیرنا کام میں صبح صبح حبیب یمنی مکہ پہنچ گیا ابو جہل نے کنہ چ روئی دے کے آکھیا کہ جتنے دن مکہ رمیں اپنے کنہ چ روئی نہ نکالی کہنے لگا وجہ کہنے لگا وجہ حویلی چڑھ کے دستے آگے حویلی مکہ دے سارے قریش دے سردار تے کافران دے سردار بیٹھے ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ ادھر وکھیا تے اخنس بن شریک امیہ بن خلف بڑے بڑے کافر بیٹھے حبیب یمنی آکے بیٹھ گیا تے کہنے لگا منو کیوں بلائے اتنی عجلت ہے ابو جہل کہنے لگا کہ میں سنیا تو حکیم بھی ہیں پریادہ بندہ ہے سیانی گل کرنا ہے تے دم بھی کر لینا ہے کہنے لگا جی ابو جہل کہنے لگا پھر میرا مسئلہ حل کر کے جا پوچھا معاملہ کی کہنے لگا برادری ایک نام محمد حبیب کہنے لگا نام تو بڑا سونا ہے ابو جہل کہنے لگا پوری گلتے سونا سبحان اللہ کہنے لگا 40 سال محمد نے ساڑھے وچ گزارے تھے ایڈے سونے گزارے اسی انہوں صادق تے امین کہندے رہے سبحان اللہ کہنے لگا ہون کی معاملہ ہے کہنے لگا جو ہی 40 سال گزرے نے محمد عجیب گلہ کرنے لگ پہ وہ کہندے نے کہ میں اللہ دا آخری نبی ہوں آسمان تو میرے تے فرشتے نادل ہوندے نے میرے تے اللہ دی وحی نادل ہوندی کہندے آج جڑے 360 بت کعبے نے اس سارے جھوٹے ایک رب سچا جڑا نظر نہیں آتا کہنے لگا اگلی گل لے کہ وہ کہندہ مر کے پھر زندہ ہونا قیامت دا دن آنا تے رب جڑا نظری نہیں آندا انہوں عملان دا حساب دینا حبیب کہنے لگا تینوں کی مسئلہ ہے تے ابو جہل کہنے لگا مسئلہ ہے بھی تو سیانہ بندہ بنو تاس جڑا بندہ مار کے مٹی جو مل جے وہ دوبارہ زندہ ہو کی میں سکتا ہے حبیب بڑا سیانہ سی کہنے لگا گل او ٹھیک ہی کر دینے ابو جہل کہنے لگا ٹھیک ہے میں کہنے لگا جڑا رب بندے نو پہلی بار بنا سکتا ہے اور رب بندے نو دوجی بار بھی بنا سکتا ہے
قرآن مجید اللہ نے ایسے مضمون بیان فرمایا قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم. حبیب کیا لگا تینوں مسئلہ محمد تو کیے کہنے لگا کہ تینوں پتہ میری بت بناما دی فیکٹری ہے یمن شام ایران ہر ملک چ میری فیکٹری دے بت وک دے تے جے رب انہوں مان لئیے جڑا نظر ہی نہیں آؤندا تے ہر جگہ موجود بھی ہے تے میرا تے کاروبار ٹھپ ہو گیا تے میری تے چودر گئی. حبیب کہنے لگا منوں کیوں بلایا کہنے لگا تینوں اس واسطے بلایا کہ محمد نہ گل کر یا تے انہوں دوائی دے تو حکیم ہے یا کر دم جے دم نہ بھی کام نہ چلے تے پھر انج کر انہوں گل سمجھا کہ ادھی عبادت ساڑھے رب دی او کر لیا کرے ایک مہینہ تے ایک مہینہ سی او دے رب دی عبادت کر لوا گے. تائیوں رب نے فرمایا سی لکم دینکم ولی دین محبوب کہہ دو تو آڈا دین تو آڈا تے ساڑھا دین ساڑھا. سبحان اللہ. ابو جہل نے ایک پہلا بندہ نہیں بلایا اس تو پہلے ایک دم کرنے والا بنایا او دا نام سی زماد. عرب دے اندر بڑا مشہور سی کسی نے جن چمڑ دا سی تو دم کرنا جن نکل جانا. زماد نو ابو جہل نے پارٹی نے بلایا میرے نبی نو دم کرنے واسطے. زماد جدو بیٹھا نا نبی پاک نو دم کرنے واسطے تے او اجے شروع نہ ہویا تے حضور شروع ہو گئے. سبحان اللہ. نبی پاک فرماتے ہیں الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له. اینا ہی پڑھیا تو جڑا دم کرنا سی نا او بے دم ہو گیا. تے نبی پاک نو کہندا جی ایک واری پھر پڑھیا جے دوسری واری پڑھیا تے کہندا ایک واری ہور پڑھیا جے تیسری واری پڑھیا تے قدماں تے ہاتھ رکھ کے کہندا کلمہ پڑھایا. وہ جڑا دم کرنا سی بے دم ہو کے بے دام ہی محمد دا دام تے غلام بن کے جا رہا ہے. آج آیا حبیب حبیب کہنے لگا جی آ کام کرنے واسطے بلایا تے گل ہی کوئی نہیں میں آج ٹھیک کر کے جانا ہے. ابو جہل کہنے لگا تو میرا یار ہے فکر نہ کر آج تیرا مسئلہ حل ہو گیا. ابو جہل چودریاں چٹ کے کھلو گیا تے کہنے لگا کرتے دیویں گا پر پہلے دس کریں گا کی کہنے لگا کرنا کیے حکیم بندہ جدو آمن گے اونا محمد نے میرے قریب آکے بیٹھنا تے میں اس طرح کروں کہ انہوں دا ہاتھ پکڑنا ہے نہ بس چیک کرنی میں نے پتہ چل جانا مسئلہ کیے نہ دوائی دینی تے کم ٹھیک ہو جانا ہے. ابو جہل کہنے لگا نا دا ہاتھ پڑ لئیے گل مک جاندی. حبیب کہنے لگا بجا کی آئی. ابو جہل کہنے لگا آئی تے بجائے جدا ہاتھ پھڑ لیندہ ہے او دا ہاتھ رب دے ہاتھاں وچ پھڑا دیندہ. ہاتھ پھڑ لیا تے گل تے مک گئی. ید اللہ فوق ایدیہم او تے رب دے ہاتھاں چ ہاتھ پھڑا دیندہ ہی. کہنے لگا او دا ہاتھ نہ پکڑی. اچھا حبیب کہنے لگا چلو ہاتھ میں بالکل نہیں پکڑوں گا پھر ایک باری بلاؤ دے صحیح. ابو جہل کہنے لگا بلا تے دیواں پر کرے گا کی کہنے لگا کرنا کی یہ ہاتھ دے میں پکڑنا ہی نہیں نا جدو محمد نے آنا ہے نا تے میرے کول آ کے جدو بیٹھنا ہے کہنے لگا میں دینا دو ہی گلاں کرنیاں نے گلاں تے میں پتہ لگ جانا ہے وہ دماغی توازن کیویں دا ہے میں دوائی دینی ہے گل ٹھیک ہو جانی ہے. ابو جہل کہنے لگا نا او دیاں گلاں سن لئیے گل مک جاندی ہے. حبیب کہنے لگا بجا کی ہے کہنے لگا آؤ ہی تے بجائے ایڈا مٹھا بول دائی گلاں جی پتھرہ تو کلمے پڑھا لیندہ. گلاں جی پتھرہ تو کلمے پڑھا لیندہ. ابو جہل کہنے لگا جے کل دی گل اے خوشبو والے دی خدمت کرو تسی بے جو ہے تو انہوں دیکھ کے جامن گے سارا ماحول تو اپنے میں لگا لے. توجہ ہے. ابو جہل کہنے لگا او دینا گل کر لیے تے گل تے انجی مک جاندی ہے. ابو جہل کہنے لگا جے کل دی گل میں 6 کنکریاں مٹھی چ لے کے گیا سا. تے ابو جہل کہندا میں جا کے آکھیا جے نبی ہیں تے 10 مٹھی وچ کی ہے. آ جڑا بیلی کلمہ پڑھ کے کہندا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا
ان پیار نہ لاکھیا کرو جھلیا تو تے کلمہ پڑھ کے مکر گیا ہے تے ابو جہل تے کلمہ بھی نہیں پڑھیا پر انہوں بھی پتا سی کہ نبی 10 لیندا ہے مٹھی وچ بھئی سوال دے وچ ہی جواب کہندا جے نبی ہے تے 10 مٹھی وچ یعنی وہ اتنا سمجھدا سی کہ نبی 10 لیندا مٹھی وچ کی ہے تو کہنے لگا حبیب میں تینوں کی دسا محمد اگو مسکرا کے کہنے نے ایک آدھی نبوت ہوئی کہ میں دسا مٹھی چکی ہے تے میں پوچھا پھر نبوت کنوں کہنے نے حضور فرما دنے نبوت اے بے نا جو مٹھی ویچے او دسے میں کون ہاں سبحان اللہ تے ابو جہل کہندا یار میں آکھیا جو مٹھی ویچے تے بولدا ہی نہیں حضور فرما دنے لے پھر اج پیا بولدا ہی تے ابو جہل کہندا یار حبیب تینوں کی دساں جدو مٹھی لگائی نا مکان دے نال تے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے منوں پیاں کہندیاں سن ہے تے اسی بھی پتھریاں پر تو ہورے کیویں دا پتھر ہے او تینوں کملی والے دی سمجھ نہیں آ رہی آؤ نا جو کولو کے والے ہو انہاں پتھرانو جا کے پوچھ کے یہ تصورات دی دنیا ویچ او پتھروں تسی تے کدے بولے ہی نہیں تو ہاڑی تے برادری نہیں بول دی پر آج کیوں بولے ہو تے پتھر بول کے کہن گے اونج نہیں اسی بول دے پر جڑا کملی والے دی عزت واری بھی نہ بولے ہو کوئی غیرت مند تے نہیں نہ ہوندا ابو جہل کہن لگا او دی گل نہ کریں او پتھرات کلمے بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب نے میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے ہوندے پٹھ پوے سونا جڑا کناں نوں کھاوے اے جڑے چٹیاں داڑیاں والے بزرگ نے انہوں نے پوچھو یہ مطلب ہے کہ مائی کسی بہن نے کن وچ بندہ کو بالی سونے دی پہنی ہوئے نا تے کن گل جائے وہ سونا اتار کے رکھ دے دیئے تے کہندی پاٹھ پاوے سونا جڑا کناں نو گالے تے کھاوے تے میرے بابا جی فرمان دے ہوندے سن پاٹھ پاوے وہ زبان جڑی کملے والے دی نات ہی نہ پڑے جڑے کھاوے تے حضور دے صدقے نبی پاک دی نات آوے تے بولے ہی نہ او زبان نو کی کرنا ہن جڑا نبی پاک دا کھاندا نبی دا گاوے نالے پڑے او کل پتھراں تو کلمے انج نہیں بھائی گونج پا دیو پتھرات کلمے بڑا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے او پتھرات کلمے بڑا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے او ڈبے بیڑے ترا جان دائے او ڈبے بیڑے ترا جان دائے تے گنگیاں تھی گلاں ترا جان دائے او پتھرات کلمے پڑھا جان دا اللہ مرحبا اب جال کہنے لگا گل نہ کری کہنے لگا ٹھیک ہے بلاؤ ابو جال پھر بول کے کہنے لگا بلاتے دیواں پر پہلے 10 کرے گا کی حبیب کہنے لگا ہاتھ تے میں پکڑنا ہی نہیں تے گل تے میں کرنی ہی نہیں کہنے لگا کریں گا کی کہندہ جدو محمد آمن گئے او سامنے دروازے جو حویلی جدو نہ داخل ہونا نا تے میں بس ایک باری انہاں دی اکھ پا کے دیکھنا ہے تے اکھ دا رنگ ویکھ کے تے مینوں پتہ چل جانا مسئلہ کی میں دوائی دینی تے گل ٹھیک ہو جانی ابو جہل کہنے لگا نا دی اکھ وچ ویکھ لی گل مک جاندی حبیب کہنے لگا وجہ کی ہے ابو جہل کہنے لگا آئی تے بجائے جڑا دی اکھ وچ ویکھ لوے او تے کسے جو رہندا ہی نہیں کہنے لگا بلال دی اکھ وچ اکھ پا کے ویکھیا سی ہن اسی مار کے کہنے آؤ تو بلال دس محمد دامن چھڑنا کہ نہیں چھڑنا تے بلال کہندا جے نہ چھڑا کی کرے گا
نہ کہنا تیری جان کٹ دے واگا تے بلال کہندا کٹ دے میری جان کٹ دے تے محمد ایمان ہی نہ رہا میں رب دی جان کی کرنی آنکھیں جنہ ویکی پھر جو آنکھیں گا آنکھ ویچ پا کے تکیا سو تے میرے دل دے کر گیا 100 ٹکڑے کہنے لگا تینوں کی دساں ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پار کے سرائیاں رکھیاں سبحان اللہ گھر جا کے بولے ہو سبحان اللہ اجے مست ہو گئے ہو پر اجے نہ ہو اجے تے میں شروع ہویا بھائی کئیاں تا رنگ اڑ گیا لگتا سی سا فجر پڑھا کے جانا ہے نہیں میں جلدی جان چھڑ دے مانگا بندے پھر بھی متھے لگنا ہوتا بھائی سبحان اللہ اللہ تو عشق نو سلامت رکھے جی حضرت خواجہ یار محمد فریدی رحمت اللہ علیہ فرما دینے دو ابرو یار دے خمدار واوا دو ابرو یار دے خمدار واوا با سمجھا جے دو ابرو یار دے خمدار واوا تکھی تلوار جوہر دار واوا دو ابرو یار دے خمدار واوا ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں کہنے لگو دی آنکھیں چنا ویکھی پھر جو نشے چی پھردہ رہے گا حبیب کہنے لگا چلو میں بالکل نہیں بکھا گا پر بلاؤ تے صحیح ابو جال کہنے لگا بلا بھی دے مانگے پہلے پہلے 10 کریں گا کی کہندہ بالکل بھی میں نہیں بکھنا اکھیاں میں کر لنیاں بند گلتے کرنی ہی نہیں تے ہاتھ تے پکڑنا ہی نہیں ابو جال کہنے لگا کریں گا کی کہنے لگا جدو محمد آ کے میرے قریب بیٹھنا نہ تے میں بس اس طرح نہ انہاں دی مہک سنگنی ہے تے میں نے پتہ چل جانا مسئلہ کی تے میں دوائی دینی تے گل ٹھیک ہو جانی ابو جال اٹھ کے چودھریہ نو کہنے لگا انہوں کوئی سمجھاؤ سبحان اللہ حبیب کہنے لگا ہون کی ہویا ابو جال کہنے لگا انہوں سنگن دی لوڑ بھی کیڑی ہے سبحان اللہ تے مکے دی جڑی گلی چو گزر جاوے 8 دن خوشبویاں ہو دیاں سبحان اللہ کہنے لگا تینوں آپ سنگن دی تے لوڑ ہی نہیں نا جدو انہیں آ جانا ہے نا تے پھر ویکھی کیسیاں فضاواں مہک جا دیا نے نہیں بولے سبحان اللہ نا اب میں تمہیں مٹھی جی گل سناواں ایک بابا آ گیا میرے نبی دی بارگاہ کہنے لگا یا رسول اللہ صبح بیٹی دی شادی ہے کو تحفہ دیو اے میں گلہ اس آواز سے قرار کر رہے ہیں کہ آج جڑا نوجوان طبقہ بیٹھے نا جڑا فیس بک واٹس ایپ تے رات گزار دے اللہ کرے درود شریف پڑھ دا رات گزاریا کرے انہوں لگن میرے ماہی دی لگ جے مدینے والے دی لگن لگ جاوے بابا کہنے لگا بیٹی نو تحفہ دے حضور نے فرمایا او کھجور دی ٹہنی لے کے آیا بابا ٹہنی لے کے آیا حضور فرمایا جا بابا ایک شیشی لے کے آیا بابا شیشی لے کے آیا نوجوانوں اس طرح کر کے نبی پاک نے ایک پسینے دا قطرہ اتھے ٹہنی دے نال اتاریا تے شیشی چ بھر دیتا تو فرمایا جا بابا جدو تیری بیٹی دلہن بن جائے تے آج انہوں عطر نہ لگاویں تے محمد دا پسینہ لگا دے بھی حدیث پاک جاندہ بابے دی بیٹی دلہن بن گئی انہیں بیٹی نو نبی دا پسینہ لگا دیتا او دا دماد دلہ بن کے آیا انہیں اپنے دماد نو بھی نبی دا پسینہ لگا دیتا حدیث پاک جیوں دیں انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبو آبا اولیاں دا گھر ہے علماء فرما دینے اس دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی
اگوں جڑی اولاد جمدی رہی او دے وچوں بھی محمد دی خوشبو ہوندی پر کولو کی والے آج جڑی میں اگلی گل سناما لگا میری تے تواڈی اج دی رات دا نچوڑ حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے کنے 850 سال بعد پیدا ہوئے فرماتے نہیں جدو میں وڈیرا ہو گیا نبی پاک تو تقریباً 900 سال بعد فرماتے نہیں میں مدینے دیو دلہن چو نسل چو بچے ویکھے انہوں چو اجے بھی حضور دی خوشبو آندی سی اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1000 سال تک وہ دی نسل چو نبی دی خوشبو آوے نبی پاک جنہوں دعا دے دیں دے سن نا 3 تے 7 نسلہ تک اس دعا دا اثر جاندہ سی تے جنہوں پسینے دا قطرہ بھیجا 1000 سال تک وہ دی نسل چو نبی دی خوشبو آندی رہی تائیوں تے اعلیٰ حضرت نے فرمایا ان کی محق نہ دل کے گنچے کھلا دیے ہیں ان کی مہک نے دل کے گنچے کھلا دیے ہیں ان کی مہک نے دل کے گنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے کوچے بسا دیے حبیب اٹھ کے کھلو گیا پھر کہنے لگا میں چلنا منو کانو بلایا چودھری ترلا کر کے بٹھا کے ابو جال نو کہ ایک باری تے بلانا ہی پڑنا ابو جال نے پیغام بھیجا حضور نو کہ ذرا میری حویلی آیا جائے نبی کریم ٹور پہ تے ابو جال کہنے لگا خبردار کوئی آج محمد دے آیا اٹھ کے نہ کھلو گے ادب نہیں کرنا تسی بھی تے میں بھی جدو جمعہ تو بعد کھلو کے تے مصطفیٰ جان رحمت پڑھنے ہیں نا تے کئی ملی کہنے نے کھلو کے درود پڑھنا سلام پڑھنا کتھے لکھا ہے تے منہ مدینے وال کر کے پتہ لگ گیا نبی دی تعظیم تو منع کرنے والے اے بھی پرانے ہیں اللہ اے جدو نماز جنازہ پڑھ دا بندہ تے کی کہندہ ہے 4 تکبیر نا پہلی تکبیر دے بعد سنات ہے دوسری تکبیر دے بعد بندہ کی پڑھ دے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیتا وسلمتا صلیتا درود ہے تے سلمتا سلام ہے نظیری صاحب کھلوتا بھی بندہ ہاتھ بن کے منہ بھی مدینے وال گردن بھی نیوی تے پڑھ دا بھی درود تے سلام اللہ فرماندہ اپنے گھر پڑھ پاویں نہ پڑھ تیری مرضی ہے پر جدو ہمیں گا نا میرے گھر کدے اتحیات بے کے درود و سلام پڑھاواں گا کدے کھلار کے مدینے وال منہ کرا کے پڑھاواں گا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری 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 سبحان ابو جال کہنے لگا نا بھائی اٹھے کوئی نہ ادھر میرے نبی ٹور پہ اللہ نے فرمایا جبریل جی مولا ایک اندہ اٹھنا نہیں یا اللہ حکم ہوئے فرمایا فرشتیاں دی فوج ابو جال دی حویلی لا جا یا اللہ کرنا کیے فرمایا ایک چودھری دے سر تے ایک فرشتہ کھڑا کر دے آپ ہو جا تو ابو جال دے سر تے کھڑا یا اللہ کرنا کیے فرمایا جو ہی میرا یار پہلا قدم رکھے نا ابو جال دی حویلی کننا تو بڑھ کے نہ چودھریوں نو کھڑا کر دے جڑا میرے یار دا انج نہ کرے گا سی انج کرا لواں گے اچھا ایک ہی کی گل ہے تے میں ٹر پیا تے پھر ایدے تے ٹر پینا مگر میں مڑ واپس ہی آ جاواں میرے نبی ادھر ٹرے تے فرشتے آ گئے پہلا ہی قدم سرکار نے رکھا تے سب تو پہلے ابو جال اٹھ کے ابو جال بیل بے کے سارے چودھری اٹھ کے کھڑے ہو گئے کون ہے دیوالی خرامہ خرامہ ٹردے آکے اپنی جگہ تے بیٹھ گئے نبی کریم نے فرمایا بیٹھ جاؤ سارے بیٹھ گئے ابو جال کھڑا ہے حضور نے فرمایا تم ہی بیٹھ جاؤ ابو جال دے کن جبریل نے چھوڑے ابو جال ڈگے آؤ تے نال دے کونی مار گیا کہ چودھری جی تسی کہندے سائی اٹھنا نہیں کہن لگا کی دسا پتہ لگا ہی نہیں بنی کی پتہ ہی نہیں لگا کی بنی ہے میرے نبی آکے بیٹھ کے حضور نے فرمایا کیوں بلایا حبیب بولیا کہنے لگا جی ماں جاؤ دسو کیوں
کہنے لگا تہاڈا دعویٰ کی ہے؟ فرمایا اللہ دا آخری نبیوں تو وحدہ لا شریک ہے۔ کہنے لگا ابو جہل میرا یار ہے، ایک کہندا معاذ اللہ تسی جادوگر ہو، تسی کہندے میں نبی ہاں، نبی معجزے لے کے آندے نے۔ فرمایا جی۔ کہنے لگا میرے دو سوال نے، اگر جواب دے دے ہوتے میں من جاواں گا نبی ہو۔ حضور فرمایا سوال کر۔ حبیب بڑا سیاںا بندہ سی، کہنے لگا میری ایک شرط ہے۔ فرمایا شرط کی؟ کہنے لگا پہلا سوال میں دساں گا، جواب تسی دیو گے، دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں پوچھنا کی چاہنا تے جواب بھی دیو گے۔ ایک ڈبل معجزہ۔ قصیدہ بردہ شریف دی شرح دے اندر امام خرپوتی رحمت اللہ علیہ نے بڑی تفصیل نالے واقع لکھے۔ کہنے لگا کہ دو شرطہ آپ نے، نبی کریم نے فرمایا سانو دو میں قبول ہے۔ حضور نے فرمایا پہلا سوال کر۔ کہنے لگا سوال ہے بے تسی کہندے میں نبی ہاں تے ایک کہندا جادوگر، جادو زمین تے چلدا آسمان تے نہیں۔ تسی کہندے میں نبی ہاں، ایک کہندا جادوگر، تو تسی آسمان والا معجزہ وکھاؤ، کیونکہ ابو جہل پھر کہہ ہی نہ سکے گا کہ جادو کیتا ہے تے تہاڈا معجزہ ثابت ہو جائے۔ حضور فرمایا دسو کیویں دا آسمانی معجزہ؟ کہنے لگا کدے چاند توڑ کے وکھا دیو نا۔ اور علماء فرماتے ہیں اس ویلے رات نہیں دن سی، ادھے وچ بھی ڈبل معجزہ ہے، یعنی کہ پہلے تے رات لے آؤ، پھر سورج دی جگہ چاند لے آؤ تے پھر توڑو۔ پر تیری بھی عظمت تو صدقے میرے نبی اٹھ کے کھلو گے تو حضور فرمایا چلو آؤ توڑیے۔ سبحان اللہ۔ ابو جال بھی ٹوریا، ابو لاب ٹوریا، عتبہ ٹوریا، عتیبہ ٹوریا، شیبہ ٹوریا، حبیب ٹوریا، امیہ بن خلف ٹوریا، اخنس بن شریک ٹوریا، سارے کافر ٹور پہ۔ ابو جال دا چہرہ لٹکیا، نال دے کونی مار کے کہ تینوں کی آیا ہے؟ ابو جال کہنے لگا تینوں نہیں پتا، انہیں کہہ دیتا ہے انہیں توڑ دینا، انہیں توڑ دینا۔ بولے ہی نہیں سبحان اللہ، ایڈے بڑے جملے عظم کر جاندے ہو۔ انہیں توڑ دینا۔ اے صفا مروہ والے دروازے کے گھر میں کعبہ تو نکلے تے جڑا دائیں ہاتھ پہلا پہاڑ ہے نا کوہ ابو قبیس جدے تے گورنر ہاؤس ہے، اس پہاڑ دی چوٹی تے لے کے میرے نبی سارے کافرانوں کھلو گے۔ سامنے سورج سورج غروب ہو گیا تے امام خرپوتی فرماندے نے کہ سامنے اس رات نو قدرتی رات بھی 14ویں رات سی، سامنے 14ویں رات دا چاند پہ چمکے تے دن نو رات ہو گئی تے چاند آ گیا۔ سرکار حبیب وال ویکھ کے نا تے ابو جہل وال ویکھ کے حضور فرماندے نے توڑ دیو۔ حبیب کہندا توڑ دیو۔ نظیری صاحب اس طرح نا میرے نبی نے بس اشارہ ہی کیتا تے اشارہ انگلی نہیں ماری، ناخن نہیں ماریا، ناخن دا اشارہ ہی کیتا تے چاندے دو ٹکڑے ہو۔ سبحان اللہ۔ حدیث پاک کے چاندہ مفسرین فرماتے نے چاند دا ٹکڑا ایک اس سائیڈ تے تے ایک پہاڑ دے اس سائیڈ تے۔ بعض کتابت میں پڑھیا کہ وادی مینا دے اندر واقعہ ہویا سی، ایک ٹکڑا چاند دا اس طرف ہے تے ایک مکے دے اس طرف ہے، اور سامنے بالکل خالی جگہ تے چاندے دو ٹکڑے سامنے نظر آ رہے۔ نبی پاک نے ایک ایک کافر دا اس ویلے نام لے کے فلاں ابن فلاں، فلاں ابن فلاں فلاں فرمایا او ویکھ محمد نے چاند توڑ دیتا ہے۔ سبحان اللہ۔ حبیب وال ویکھ کے میرے نبی فرمایا چاند توڑ دیتا، کہنے لگا ذرا جوڑ نہیں دیندے؟ اولاد والی نے اشارہ کیتا چاند جڑ گیا، نالے چل وچ آواں دے کملی والیا، اج توڑن تے جوڑن دیاں گلاں کردے نے، انہاں نوں کی پتہ ہوے جدوں بچپن چ حلیمہ دے بیڑے کلی دے اندر انگلی ہلاندا رہے، میں تے اودوں تیرے اشاریاں تے نچدا رہیا۔ پڑھے لکھے نوجوان بھی بیٹھے نے تے بزرگ میں گل کر دے آسان لفظاں وچ، تسی صبح کم تے جاؤ تے بچہ کہندا نا بابا جی میرے کھلونا لے کے آنا، شام نو باپ کوئی پلاسٹک دا کوئی الیکٹرونک کوئی مٹی دا کھلونا لے کے آوے، بچہ تھوڑی دیر دے بعد توڑ دے نا تے ماں ڈانٹ کے کہندی ہے تیرے باپ نے اتنے پیسے خرچ کے اتنا مہنگا کھلونا لے آندا تو توڑ بھی دیتا ہے، تے باپ کے اندر پھر کی ہویا توڑ دیتا ہے، اور لے دے وانگے ہے تے او دا ہی سی نا جو نے توڑ دیتا ہے تے او دا ہی سی نا۔ ساڑھے بچے بشر نے نا مٹی دے بنے
تے کھلونے مٹی دے تے لوہے دے تے پلاسٹک دے الیکٹرانک او نور دا بنے نا تے وجعل القمر نورا چن بھی نور دا بنے نور نو رب نے نور دے کھڑونا دیتا اللہ فرماندا کھڑونا تے تیرا ہی ہے پاویں کھیڑ لے پاویں توڑ دے ہے تے تیرا ہی نا پاویں کھیڑ تے پاویں توڑ ہے تے تیرا ہی نا نبی کریم علیہ السلام نے چند توڑ کے جوڑ دیتا اللہ نے قرآن مجید فرمایا اقتربت الساعۃ وانشق القمر اللہ فرماندا چند ٹوٹ گیا قیامت نیڑے آ گئی یعنی چند دا ٹوٹنا قیامت دی نشانی ہے اللہ نے دس دیتا محمد دے چند ٹوٹن دے بعد قیامت آ سکتی ہے ہن نبی کوئی نہیں آ سکتا نبی کریم نے فرمایا حبیب دوسرا سوال کہنے لگا شرط ایسی کہ سوال بھی دسو گے تے جواب بھی دو گے تولند والی نے فرمایا حبیب تیرا سوال ہے کہ یمن سے تیری ایک بیٹی ہے تینوں اپنی بیٹی بڑی پیاری ہے پر تیری بیٹی زبان دی گونگی ہے کنا دی ڈوری ہے اکھاں دی نبی نہیں ہے دماغ دی مزور ہے ہتھاں تے پیراں دی لولی تے لنگڑی ہے تیرا خیال ہے بے اللہ تیری بیٹی نو شفا دے دے بے حبیب نے قدماں تے ہاتھ رکھے کہنے لگا سونیا کلمہ پڑھا میرے آقا فرمایا ہویا کیا کہنے لگا دروح اٹھی ہے جڑا مکے بہ کے یمن دیاں سچیاں دس دیں او عرشاں دیاں بھی سچیاں ہی دس دیں میرے نبی نے کلمہ پڑھایا حبیب کلمہ پڑھ کے یمن آیا انہیں گھر دا دروازہ کھڑکایا بیٹی دی آواز آئی بابا میں پیونی بیٹی نالے دروازہ کھول دیئے نالے نبی کریم دا کلمہ پڑھ دیئے سینے لگا کے کہنے لگا دیئے اے شفا ماں کیویں ملیاں اے کلمہ کنے پڑھایا کہنے لگی بابا میں خواب دے اندر سونا جی آیا انہیں ہاتھ پھیریا شفا ماں مل گئیاں انہیں آکیا بیٹی میں اللہ دیا آخری نبی تیرے باپ نے کلمہ پڑھ لے تو بھی پڑھ لے حبیب سینے لگا کے کہنے لگا دیئے نہ پڑھے نصیبہ والا میں نبی نو بے کے کلمہ پڑھ کے آیا کہنے لگی بابا میں تیرے نہ پوتی نصیبہ والی ہاں تو تے جا کے کلمہ پڑھ کے آیا ہے میں نو آ کے پڑھا کے گئے تو تے جا کے پڑھے میں نو آ کے پڑھا کے گئے